الحمدللہ جی اسی ہن ماواں دھیاں تیار ہو کے بہہ گئیاں واں۔ تے جنت گل نے وی سوہنے کپڑے استری کیتے آ، پا لئے، میں وی پا لئے۔ تے ہن اسی ہے نا اپنے بھین بھراواں نال عید شیئر کراں گے کہ سانوں دوناں نوں عید کنی ملی آ۔ تے ہن اسی کتھے جا رہے آں، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ 1000 روپیہ عیدی میری ہے۔ اچھا۔ تے باقی ساری جنت گل دی عیدی۔ کھولیا جے، چکیا جے۔ ٹھیک ہے۔ الحمدللہ جی گھر آ گئی آں تے میں اپنے پیسیاں دے نال جنت گل نوں کپڑے لے کے دتے آ تے نال اوہ جنت گل دے پیسیاں دے وچ اسی کی چیزاں لئیاں، اوہ وی تہانوں انشاءاللہ شیئر کردے آں۔ تے ہیگیاں اسی اپنے واسطے بڑیاں پیاریاں لئیاں، باقی تسی کمنٹ کر کے دسنا کہ اچھیاں ہے کہ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی ناشتہ کر کے ہٹے سی تے نال ہی نا ہن برتن جیہڑے سارے سمیٹنے آ تے گرمی وی بہت زیادہ ہو گئی ہے۔ تے ہن کچھ سامان جیہڑا نا سمیٹن والا، کچھ کم ہیگے آ کرن والے گھر دے ضروری آ، تے اوہ انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے۔ تے دعا کرنی ہے کہ بس ہو جان، کیونکہ گرمی جنی ہیگی نا تے دل نہیں کرن ڈیا۔ ایدھر نا میں اپنی جنت گل نوں وی ایہدے وچ بونسر چ پایا ہے وا کول، تاکہ نا الارم جیہا وجا دیندی ہوندی، فیر چپ کر جاندی ہوندی، رووے تاں، ورنہ بند رہندا۔ تے لہسن جیہڑا وا دیسی ایہہ منگا کے رکھیا سیگا۔ ہن ایہناں دے نا گٹھلیاں جیہیاں بنا کے نا، پوڑیاں جیہیاں پنج پنج چھ چھ دانے بنا کے تے اوہناں نوں ٹاکی دے نال، کپڑے دے ٹاکی دے نال بنھ کے تے فیر کسے چیز نال بنھاں گے۔ میرا تاں ارادہ یا تے ایس بانس نال بنھاں گے تاکہ ہوا وی لگدی رہے گی اور خراب وی نہیں ہوئے گا لہسن۔ تے دیسی لہسن جیہڑا باہر لبھدا وی نہیں ہیگا اینا جلدی، یا ایدھرلی سائیڈ تے بنھاں گے۔ تے رنگیلی نے نا دھپے سڑن ڈئی سی، میں کہیا تے چھاں تے کر دینی آں، تے اتوں اتوں لگدی آ بڑی سوہنی آ، نویں نویں، پر ہے نہیں، تے اندروں ایہہ ٹٹی بھجی جیہی پئی آ۔ میں کہیا ایہدا خیال کراں گے تے چلدی رہے گی، ورنہ ایہہ ٹٹ بھج جانی آ۔ تے ویسے ساڈی تے خواہش ہے کہ اسی نا ہن تھوڑا اک بڑا موٹر سائیکل لواں گے، بس دعا کرنی کہ اللہ پاک سانوں کامیاب کرے۔ تے کیونکہ 2-3 دن تک نا اسی نا لمبا سفر کرنا وا، تے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے کتھے جا رہے آں۔ تے 2-3 دن ایہنوں جیہڑا نا چنگے طریقے نال چمکاواں گے، صاف ستھرا رکھاں گے۔ فی الحال تے رنگیلی ساڈی دھون والی ہوئی اے، ایہنوں دھوواں گے وی تے چمکا دیواں گے۔ تے کچن چ تہانوں پتہ نا کداں کھلارا پیا سیگا، تے ہن دیکھو کھلارا کداں سارا سمیر سمور دتا وا۔ میں نا آہ ساڈی ہیگی ڈرمی جیہی، ایہدے وچ میں کچھ برتن جوڑ تے، کچھ میں ایہدے وچ پتیلے چ جوڑ دتے آ، تے باقی اپر آ دتے۔ تے جیہڑے مہماناں دے اسی کھانا لے کے آئے سی، تے اوہناں دے میں برتن الگ بنھ دتے۔ تے جنت گل نوں نا کمرے چ لے کے چلدے، کیونکہ ایتھے گرمی بہت زیادہ، تے پنکھا لگانے آں ہلکا جیہا، تاکہ فیر ایہہ سکون آرام کرے گی۔ تے کمرے چ وی تہانوں نظر آنا کہ کھلارا بہت پیا ہویا وا، پر اوہ وی میں دیکھی سمیٹ لینا۔ لے بھئی جنت گل، ایتھے آرام کر تے میں کھلارا جیہڑا اتوں منجیاں دے نا، میں سمیٹ لواں، ٹھیک ہے نا؟ رونا نہیں ہیگا تے کھیلی رکھنا، ٹھیک ہے نا؟ ہاں جی۔ الحمدللہ جی، اسی ہن ماواں دھیاں تیار ہو کے بہہ گئیاں واں تے جنت گل نے وی سوہنے کپڑے استری کیتے آ، پا لئے، میں وی پا لئے۔ تے ہن اسی ہے نا اپنے بھین بھراواں نال عید شیئر کراں گے کہ سانوں دوناں نوں عید کنی ملی آ۔ تے ہن اسی کتھے جا رہے آں، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ میں نا اپنی جنت گل بیٹی دی نا کچھ چیزاں لینیاں سی، اوہ لے کے آؤں گی، یعنی کہ جداں کاٹن دیاں ٹوپیاں لے کے آؤں گی تاکہ سر تے لین واسطے۔ تے جداں تسی کمنٹ وی کیتا سیگا کاٹن دی ٹوپی بنایا کر، کیونکہ جیہڑی میں ٹوپی لے کے اپر جانی آں نا، تے اوہ ہیگی سردیاں دی۔ ہن تاں گرمی بہت زیادہ ہو گئی ہے، بچہ اوداں ہی گھبران لگ جاندا۔ نالے بب وی لینی ہیگی۔ تے ایہہ کملی نوں ایہہ پچھو، عیدی ایہنے جنت گل دی جیویں جیویں کوئی دیندا گیا، اوہ وچاری دی سائیڈاں تے رکھدی گئی۔ ہن کچھ لبھی ہے تے کچھ نہیں لبھی۔ اچھا جی، ہن جنت گل دی عیدی شیئر، دو نوٹ ہو گئے۔ ایہہ تن۔ تن۔ اوہ وی جنت گل دی عیدی۔ آہ جنت گل دی دادو نے جان لگے دتے سی۔ ہاں، 10 روپے جان لگے دتے تے عیدی امی نے دتی 100 روپے جنت گل نوں۔ ہاں جی، اک آہ 100 روپے۔ ہاں۔ تے اک آہ جنت گل نوں عیدی ملی سیگی۔ تے ہور کوئی نہیں؟ ہیں؟ ہور وی ہے۔ ہور وی ہے؟ تیرا بیڑا تر جا، فیر کڈھ نا باہر، لکا لکا۔ 1000 روپیہ عیدی میری ہے۔ اچھا۔ تے باقی ساری جنت گل دی عیدی ہے۔ واہ جی واہ۔ ساری جنت گل دی عیدی۔ آ وی جنت گل دی عیدی۔ ماشاءاللہ۔ آ وی جنت گل دی عیدی۔ لین نہیں لگ گئی جنت گل دی۔ ہن ایہناں پیسیاں دے وچوں ایہنوں شمع لے کے دینی۔ یعنی کہ ٹوپیاں لینیاں کاٹن دیاں دو اک، تے اس علاوہ دو چار بباں لواں گے، کیونکہ بب ہے نہیں، اوہ دُدھ کڈھدی ہے تے سارے کپڑے خراب۔ تے الٹی منہ چ کڈھ دیندی ہے، فیر اوہ سارے لبڑ جاندے کپڑے۔ چپ کر کے گلاں سندی پئی، دیکھ بھئی میرے پیسے دی ایہہ کوئی چیزاں لین لگے۔ دیکھدی پئی آ، میری عیدی کنی آ، گندی پئی ہے۔ آ دیکھ، تیری کنی زیادہ عیدی ہے، ہے نا؟ الحمدللہ جی، اسی تیار ہو کے نا ہن جا رہے ہاں بازار۔ اور رنگیلی دے اُپر سفر کرن دے، اُدھر ساڈی چھوٹی بیٹھی ہوئی ہے۔ ایہنوں اسی لپیٹ کے لے کے جا رہے ہاں تاکہ نا لو ایہدے اُپر پوے نا، تے نہیں تے جلد سڑ جانی ہے۔ آدھا نہیں لینی کہ چھوٹی آئی ہے۔ کھولیا جے، چکیا جے۔ ٹھیک ہے؟ ہاں؟ بہت پیاری لگ رہی ہے۔ ہاں، ویسے وی تھلے الاسٹک وی لگیا ہویا نا۔ نہ بھی لگاؤ۔ خوبصورت لگے گا۔ دے دیو، ایہہ دے دیو۔ نہیں، نہیں، ایہہ صحیح ہے، ایہہ صحیح ہے سر، دے دیو۔ ٹھیک رہن دے۔ الحمدللہ جی، گھر آ گئی ہاں تے میں اپنے پیسیاں دے نال جنت گل نوں کپڑے لے کے دتے آ، تے نال اوہ جنت گل دے پیسیاں دے وچ اسی کی چیزاں لئیاں، اوہ وی تہانوں انشاءاللہ شیئر کردے ہاں۔ تے ہیگیاں اسی اپنے ولوں تے بڑیاں پیاریاں لئیاں، باقی تسی کمنٹ کر کے دسنا کہ اچھیاں ہے کہ نہیں۔ تے ماشاءاللہ ہوا جیہڑی نا باہر بہت پیاری چلن ڈئی تے کمرہ تاں ایہہ ہیٹ مارن ڈیا وا تے گرمی بہت لگن ڈئی۔ ہن اسی نے ایسے کر کے فل گرمی والا ماحول بنا لیا، اپنیاں چارپائیاں باہر رکھ لئیاں، پنکھا لگا لیا، پنکھا چلایا نہیں ہیگا، ویسے رکھیا ہی۔ تے سب توں پہلے تہانوں پتہ کہ گھر جدوں اسی لے کے گئے نا، ایہدے وچ لے کے گئے سی تے ایہہ موٹا بہت آ، تے یعنی کہ نا سردی دے وچ استعمال کرنا، تے گرمی جنی پے رہی، وچارے دے دانے نکل آنے، اس کر کے فیر اسی نے ایہدے واسطے ایہہ پتلا جیہا لیا، پتلی جیہی شال لئی ہے تاکہ ایہدے وچ بندہ لپیٹ دیندا۔ ایدھرلی سائیڈ تے کیپ وی ہے۔ تے ہن میں اوتھے جا کے جدوں لیا نا، تے اوسے ٹائم ہی میں اتار کے شاپر چ رکھ تا تے ایہنوں ایہدے وچ لپیٹ دتا۔ باقی اور اس دے نال نا، شال دے نال رومال وی ملیا وا، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ دیکھو کنا پیارا میچنگ۔ میری عیدی دا نا جنت دا سوٹ آیا، تے سوٹ دیکھو ماشاءاللہ میں کیہڑا کلر لیا، کیونکہ میری بیٹی کول ایہہ والا کلر نہیں ہیگا سیگا۔ تے ایہہ والا کلر تہانوں کداں دا لگیا، تسی کمنٹ کر کے ضرور دسنا۔ مینوں تے بڑا پسند آیا، میں کہیا ایہی لینا اپنی بیٹی واسطے۔ ایہہ فراک تے نال نکر ہے چھوٹی، تے میں سوٹ جیہڑا نا شال دے نال ہی میچ کر لیا وا۔ نال جی ایہہ نا بباں لیاندیاں وا تاکہ دوسرا جدوں دُدھ گراندی ہے نا، کپڑے نہیں خراب ہون گے، گلے نہیں ہون گے۔ شیٹ نال، نیچے سائیڈ تے شیٹ لگی، اُپر کپڑا لگیا ہویا۔ ایہہ جی دو نکراں لئیاں وا گھر دے وچ عام پاؤن واسطے، اک ایہہ کلر ہے تے اک ایہہ والا کلر۔ اک نا ٹاول لیا وا جنت گل واسطے کہ منہ وغیرہ دھوئیے تاں صاف کر لئیے یا نہوا کے تے اس ٹائم بندہ خشک کرن واسطے۔ ایہہ جیہڑا نا دوسرا ٹاول آ، نرم تے ملائم آ، تے تاکہ نا دوسرا جلد چھلی نہیں جائے گی ایہدے نال، سافٹ ہی ہے۔ ایہہ چیزاں ہو گئیاں جنت گل دی شاپنگ۔ تے نال اک کیپ وی تہانوں دساں، کیپ وی تہانوں دکھانی چاہیدی ہے۔ جنت گل واسطے اک ایہہ کیپ لئی اور اک ایہہ والی لئی ہے۔ ایہہ گول ہے، ٹوکری ٹائپ۔ کیونکہ اسی جانا نا سفر تے، تہانوں دسیا وی دو تن دناں تک انشاءاللہ جانا وا، تے اس کر کے فیر اسی کہیا کہ چھاں واسطے نا ٹھیک رہے گی، دھپ دے وچ گرمی نہیں لگے گی۔ اس طریقے نال گول۔ تے ایہہ اُپر لگا دینی نا منہ تے، ایہہ جا ٹھوڈی تے آ جائے گی تاکہ ہوا چلے نا تے ٹوپی جیہڑی گرے گی نہیں۔ اس دے پچھے نا الاسٹک لگی ہے، ایہہ وی نہیں گرے گی۔ کیسی لگ رہی، تسی کمنٹ کر کے دسنا۔ تے ایہہ والا جیہڑا سوٹ ہے نا، جنت گل نوں بڑا سوہنا لگدا وا، تے اس کر کے نا میں ایہنوں دوجی واری پوا دتا وا۔ تے سلائی کون کر کے لے کے آئی سی؟ میری آپی لے کے آئی سی، جیہڑی آپی میری عید لے کے آئی سی۔ ہاں جی، السلام علیکم بول دے، السلام علیکم۔ رونے والا چہرہ کر۔ چلو، اس طرح کر، ہن ساریاں چیزاں جیہڑیاں نا کلوز کر لے، رکھ دے اندر، ہیں۔ جنت گل نوں جدوں آپاں جانا آنا، ایہدے وچ لپیٹ لئیں، کیونکہ جان واسطے نا، ایہہ اچھا کیتا جیہڑا آپاں لے لیا، بباں دو تن لے لئیاں آپاں۔ ہاں جی۔ تے دو کیپ ہو گئیاں رستے دے وچ، سارا کچھ کلوز کر لیا ہن۔ ٹھیک۔ تے میں کہہ رہی سی کہ اج جنی سوہنی ہوا چلن ڈئی ہے نا، دل کردا کہ ایتھے باہر ہی چارپائیاں کڈھ لئیے۔ باہر مچھر پتہ کنا؟ اپنی خیر اے۔ اپنی خیر اے، آپاں پتھر دے بنے ہوئے آں، لوہے دے، ہیں؟ جنت گل واسطے تے مچھردانی آ گئی نا، تے اوہدے وچ پا داں گے۔ ہاں، تے اپنے کول نہیں نا ہیگا، آپاں وی لواں گے انشاءاللہ مچھردانی۔ پتہ کردے آں، اک جگہ توں سر مل رہی سی مینوں، بڑی ریزنیبل پرائس which مل رہی سی۔ اوہ پھاٹکاں دے کول بندے نے رکھی ہوئی سی لمیاں کر کے پونجے۔ سڑک دے کول پھاٹکاں تے، اوتھوں تھوڑی ریزنیبل مل جائے گی۔ اوتھوں لواں گے، تن مچھردانی لینی اے، اک تیری، اک میری، تے جدوں امی آ جان گے اودوں لے لواں گے، ہیں؟ امی دی ہو جائے گی۔ ہاں۔ تے ایہنوں نا جس طرح پھلاں دا بیج لگایا سی تے پانی جیہڑا نا لاندے رہنا، کیونکہ جگہ خشک نہیں ہون دینی۔ نمی دے وچ جیہڑا پھل اگن گے، جدوں پھل ہون گے نا، تسی آپ ہی دیکھ کے تہاڈا دل خوش ہوئے گا۔ صبح دا نا پانی لان لان کردی سی، مینوں چیتا بھل گیا سی تے ہن یاد آیا، میں کہیا جلدی یاد بھلن توں پہلے پہلے نا پانی لگا دواں۔ کی دیکھ رہی ہن؟ سکا دھنیا۔ سکا دھنیا دا بی بنیا پیا۔ بنیا پیا۔ سک گیا؟ ہاں۔ ایہنوں چک کے تاں بھور دینی۔ ہاں، بھور دیں، دوبارہ ہو جائے گا۔ بھور دے۔ چلو پتہ چل گیا سکا دھنیا کداں۔ ہاں، اتے وی بی بنیا پیا سکا دھنیا دا، ویکھ۔ پہلے نا پتیاں سیگیاں جیویں دھنیا آپاں استعمال کریدا، بعد چ ایہہ بی بن گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدا پانی پی دا نا تے بڑا مزیدار وی ہوندا وا اور دوسرا گھڑے دی خوشبو وی آندی مٹی دی، تے بڑا مزیدار لگدا پانی۔ تے کہ صحت واسطے وی اچھا وا۔ فریجاں نالوں، جیہڑا فریجاں والا پانی نا، اوہ تے پی کے تے بیمار ہو جاندا بندہ، گلا خراب ہو جاندا، زکام ہو جاندا، ایہدے نال کچھ وی نہیں ہوندا۔ پہ مقدس ویرے، کنا مچھر ہویا کھڑا، توں جنت گل نوں لے کے بیٹھی اے، لڑ جانا اللہ دے بندیے ایہنوں۔ بس۔ اینا مچھر ہو جاندا، میں ایتھوں باہر 2 منٹ کھڑا جا کے تے میرے پیراں تے لڑ گئے تے خارش ہو رہی اے۔ لے اندر۔ چارپائیاں اچیاں۔ ہور اٹھنا ہی اوکھا۔ آ جا، آ جا اندر، پکھا چلانے آں، گرمی شرمی نکل جائے گی۔ ایہدے وچ پا دے تاکہ ایہنوں ہوا شوا لگے، سکون کر لوے، ہیں۔ ایہہ جنت گل دا سپیشل بیڈ۔ ایہہ وی اک اتھے کچن چ اگر کوئی کھانا شانا بنانا پیندا نا، تے اتھے پینگھاں بنھن دی وی ضرورت نہیں ہیگی، منجی ڈاہن دی۔ ایہہ رکھ لو تے بس پئے رہو۔ ہاں، ایہہ تاں بہت فائدہ ہیگا، اوہ آپاں وائبریشن جیہی چلا دئی دی اے۔ میں نا نال روٹی بناندی ہوندی آں تے ایہنوں ایداں چیچی دے نال ایداں چھیڑ دینا، ایہنے چلدے رہنا۔ ایہنے دھیانے لگ جانے۔ ساڈی جنت گل دی ماشاءاللہ اللہ پاک دی رحمتاں ہو گئیاں۔ ساڈے تے وی اللہ نے دے کے رحمتاں کیتیاں۔ تے جنت گل دے آن نال ساڈے وی اللہ دا شکر اے کہ رونق لگ گئی گھر دے وچ۔ الحمدللہ جی، جنت گل تے چپ کر گئی اے کیونکہ رو رہی سیگی۔ تے صبح نا اماں جی نوں نا کال کیتی اے تے فون نہیں چکیا ہیگا۔ شام ٹائم we کیتی، نہیں چکیا ہیگا، تے ہن دوبارہ کردے آں، شاید چک لین، کیونکہ اماں جی نا فون اپنا رکھ کے نا تے بھل جاندے کتھے رکھیا۔ دوبارہ کردے، شاید کول لگ گیا۔ کی کہندے؟ خالہ نجمہ گئے ہوئے آ تے آندے نا فیر گل کراں گی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہ جیہڑا ہے نا موبائل میرا۔ ہاں جی۔ اوہ نک دے نال کھاکا وی کھپ کھپ گیا سی۔ تے اوہ آہدا انہاں دے سوراخ جیہڑے آ، اوہ کھلے آ، وڈے آ۔ اوہ پتلی آئی دعا۔ چارجر؟ ہاں، اوہ ہن میں اخیری اوہ۔ ٹھیک، تے تسی اماں جی اپنا چارجر نہیں لے کے گئے سیگے؟ اپنا چارجر نہیں لے کے گئے سی تسی؟ ہاں جی، اماں جی نال گل وی ہو گئی اے تے ہن نا اذاناں ہون لگی سی مغرب دی، تے اس کر کے اماں جی کہندے کہ نا بعد چ مینوں فون کریں، مینوں ہن اذاناں ہو رہیاں تے مینوں سمجھ نہیں لگدی۔ تے ہن اماں جی نوں بعد چ فون کراں گے۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔